ہم قیامت کے دن تم سے اپنی نعمتوں کے بارے میں سوال کریں گے. نعمتاں جو تھانوں اور مینوں عطا ہوئی ہیں انہوں کے بارے پوچھا جائے گا. اے ساڈا حال یہ ہے اگر کوئی بیمار ہے تو پریشان ہے کہ ہائے میرے بیماری لے گئی. اگر وہ غریب ہے تو غربت کا رونا رو رہا ہے. حالانکہ بزرگوں نے لکھا اگر غریب سے پوچھو کہ تمہارے پاس دولت تو نہیں لیکن یہ بتا کیا تمہارا مکان ہے؟ کہے گا ہاں. یہ بتا تمہیں اللہ نے صحت و تندرستی دی ہے؟ کہے گا ہاں. کیا تمہیں اللہ تعالیٰ نے اولاد دی ہے؟ کہے گا ہاں. فرمایا اگر ایک نعمت نہیں تو نہ شکرہ کیوں بنتا ہے جتنی اللہ نے نعمتیں عطا فرمائی ہیں ان کا شکریہ ادا کرنا. رامی قدرت انسان دی فطرت کے اندر کثرت لیکن اللہ نے فرمایا کہ نعمتوں کے بارے میں سوال کراں گا. اگر میں تھوڑے کو سوال کر لیا ایک نعمت کے بارے حدیث پاک کے اندر آقا نے فرمایا کہ میدان معاشر کے اندر ایک آدمی نو اللہ رب العالمین جنت عطا فرمائیں گے. جنت کی طرف جا رہا ہوئے گا. اللہ فرمائیں گے کہ اے میرے بندے کیا تو مجھ پر راضی ہو گیا؟ عرض کرے گا ہاں مالک و مولا جتنی میں نے عبادت کی جتنی میں نے تیری بندگی کی آج تو نے مجھے اس کا بدلہ عطا فرما دیا. آج میں راضی ہوں. اللہ فرمائے گا نہیں یہ تمہاری بندگی کا بدلہ نہیں ہے بلکہ یہ میرے فضل کی بات ہے. اللہ رب العالمین کی بات کا اندر سوال کرے گا الہ العالمین میں نے بڑی عبادت کی بڑی بندگی. اللہ فرمائے گا تیرے وہ لمبے سجدے میری ایک نعمت کا شکریہ نہیں ادا کر سکتے. اگر تم گننا چاہے تو پھر میری نعمتوں کا شمار نہیں ہو سکتا. یہ جو تجھے جنت مل رہی ہے تیری عبادتوں کا صلہ نہیں بلکہ تیرے رب کا فضل عظیم ہے. نعمت اللہ نے گرامی قدرت اگر سامنے دامن نو دیکھیے تو ساڈے دامن کے اندر ہزار نعمتاں اللہ رب العالمین نے صحت و تندرستی عطا فرمائی. اولاد دی نعمت مالا مال فرمایا. رزق دی نعمت مالا مال فرمایا. اور اللہ رب العالمین نے سب تو بڑی نعمت جو مسلمان تینوں تے مینوں اللہ نے عطا فرمائی وہ بڑی نعمت یہ ہے کہ تجھے اور مجھے محمد کا غلام بنایا. اس تو بڑی اور کوئی نعمت نہیں. اور قدر حضرات نعمتاں ساری میرے اللہ رب العالمین نے عطا فرمائیاں لیکن اللہ رب العالمین فرماؤندے نے جڑیاں میں تینوں نعمتاں عطا فرمائیاں نے انہاں نعمتاں دے شکریہ دے اندر الحمدللہ رب العالمین کہہ کے میرا شکریہ ادا کر. میری نعمتوں شمار کر سکتا نہیں لیکن ہم وقت میرا شکریہ ادا کر. میں اکھاں عطا فرمائیاں نے میرا شکریہ ادا کر. ویکھن دی طاقت عطا فرمائیے. میں تینوں ہاتھ عطا فرمائے نے میرا شکریہ ادا کر. جنہاں دے نال نظام زندگی چلانا ہے چلن دی طاقت عطا فرمائیے. تینوں پیر عطا فرمائے نے میرا شکریہ ادا کر. سنن دی طاقت کرنا عطا فرمائے نے میرا شکریہ ادا کر. لیکن اللہ تعالیٰ فرماؤندے نے شکریہ دانا دے کہ الحمدللہ رب العالمین. یا اللہ تیرے شکر ہے کدی میں سجدہ کر کے عبادت کر کے میرا شکریہ ادا کر. لیکن اللہ رب العالمین نے فرمایا ساری نعمتوں کے بعد میرا شکریہ ادا کر. ایک نعمت سے عطا فرمائی کل اے میرا محبوب اعلان فرماؤ اگر میں دونوں نعمتاں عطا فرماواں تے میرا محبوب نو کہہ دے کہ خبردار شکریہ نہ ادا کرن فل یفرحو بلکہ نعمت ملن تو بعد خوشی دا اظہار کرن. بزرگاں نے فرمایا رب العالمین اعلان پہ کر دینے کہ جب میں فضل عظیم عطا فرماواں جب میں سارے تو بڑی نعمت عطا فرماواں وہ تو تساں میرا شکریہ ادا نہیں کرنا بلکہ خوشی دا اظہار کرنا ہے. فل یفرحو خوشی کرو. اللہ نے فرمایا کہ لوگوں اگر مینوں راضی کرنا چاہتے ہو نعمتوں تو بعد میرا شکریہ ادا کرو. لیکن جب میں تانوں اپنا نبی محمد عطا فرماواں شکریہ ادا نہیں کرنا بلکہ میں چاہنا وا تسی راضی ہو جاؤ تے تساں خوشی دا اظہار کرو. خوشی دے اندر اللہ نے نہیں فرمایا کہ نماز پڑھ کے خوشی کرو صدقہ و خیرات کر کے خوشی کرو. فرمایا جویں دا تہاڈا من کردا ہے شریعت تو دور نہیں جانا شریعت نو چھڈنا نہیں. اگر آمنہ دے لال دی آمد دے اندر خوشی کرو گے میں شکریہ نہیں منگدا میں تینوں راضی کرنا چاہنا وا جویں تساں خوش ہوندے ہو حضور دی آمد تے خوشی کرو. گرامی حضرات میرے پاک نبی دے غلام آمنہ دے لال نبی دے سردار دنیا تے آئے نے آقا دو عالم
تینوں سارے نبیوں دی سرداری عطا فرمائی، نبیوں دا سردار بنایا ہے۔ لیکن بزرگاں نے لکھیا کہ آقا دی عاجزی دا عالم دے سرکار فرش دے اوتے خاک دا تکیہ بنا کے، خاک دا بستر بنا کے، ہاتھ دا تکیہ بنا کے آرام فکر دے نے۔ صحابہ ذکر دے کملی والیا دنیا دے بادشاہ بہترین بستر تے آرام کرن، نبیوں دے سرداروں کے خاک تے آرام کرو۔ اس دی وجہ کی ہے؟ فرمایا اے صحابہ اللہ نے محمد نو عظمتاں تے شاناں تے بڑیاں عطا فرمائیاں نے، میں اپنے غریب علماء دے واسطے زندگی گزارنے دا طریقہ دے کے جا رہا ہوں تاکہ میرے غریب علماء منن والے خاک دے اوتے آرام کر کے میں محمد دی سنت سمجھ کے دل نو اطمینان دین گے۔ بزرگاں نے لکھیا کہ نبیوں دے سردار نے مالک کونین نے اعلی حضرت نے فرمایا مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں۔ فرمایا کونین دے مالک میرے نبی، لیکن سرکار زمین تے آرام پہ کر دینے۔ کونین دے مالک میرے نبی، صحابہ نے پیٹ تے پتھر بننے دیکھے نے۔ کونین دے مالک میرے نبی، لیکن 40 دن تک 3 مہینے تک گھر دے اندر چولہا نہیں جلیا۔ کونین دے مالک میرے نبی، یہودی کو ادھار مانگ کے زندگی بسر کی جا رہی ہے۔ گرامی قدرت وجہ کیے میرے پاک نبی نے فرمایا کہ ایسے صحابہ اللہ نے میں محمد نو نبی دی سرداری عطا فرمائیے، میں اس نے شکریہ کے اندر عاجزی دین کے ساری پیا کرنا وا۔ گرامی قدرت رات اعلی حضرت فرماؤں نے لوگوں اے نہیں سمجھنا کہ آمنہ دے لال دے کول ہے کچھ نہ نبی دے کچھ نہیں سکتے، بلکہ اعلی حضرت فرماؤں نے مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ فرمایا اگر جس دے کو مالا دولت ہوئے او دے دوویں ہاتھ ہیرے تے جواہرات سونا تے چاندی دے نال بھرے ہون۔ فرمایا اگر او دے ہاتھاں دے اندر خزانے دی چابیاں ہون، او دی ملکیت نو گنیا جا سکدا ہے، او دی مال و دولت نو سمجھ نو شمار کیتا جا سکدا ہے، لیکن میرے پاک نبی دا مقام تے مرتبہ ہے کونین دے مالک نے ہاں سرکار دے خالی ہاتھاں دے اندر اللہ نے زمین و آسمان دی چابیاں رکھیاں نے۔ اگر خالی ہاتھاں دے مقام تے محمد دے بھریا ہاتھاں دا اندازہ کون لگا سکدا ہے؟ تائیں تے فرمایا مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ اور پیر نصیر الدین نصیر رحمہ اللہ علیہ آپ نے جب یہ شعر پڑھیا آپ نے فرمایا وا سن نبی تیری عظمت نو سمجھ کوئی نہیں سکدا، تیرے مقام تے مرتبے نو پہنچ کوئی نہیں سکدا۔ وہ لوگوں جدے خالی ہاتھاں دے مقام ہے، زمین و آسمان دے سارے خزانے اللہ نے محمد دے خالی ہاتھاں دا رکھے نے۔ اگر خالی ہاتھاں دے مقام ہے تے سرکار دے بھرے ہاتھاں دی شان کتنی ہوے گی؟ اعلی حضرت نے فرمایا تے خالی ہاتھ نے سرکار زمین و آسمان دے خزانے دے مالک نے۔ گرامی قدر حضرات آج لوگ آکھدے نے اسی اللہ دے قریب ہونا چاہتے ہیں، اللہ نال گل کرنا چاہتے ہیں، اللہ کو منگنا چاہتے ہیں، اساں رب نال ڈائریکٹ گل کرنا چاہتے ہیں۔ اللہ مشکل کشا تے حاجت روا ہے، اللہ ہر گنہگار دی گل بھی سندا ہے، اللہ نیک بندیاں دی گل بھی سندا ہے۔ کلام اللہ نہ کرنا چاہیے، گل رب نہ کرنی چاہیے، سوال اللہ نہ کرنا چاہیے۔ میں کہ اس کے اندر اختلاف کوئی نہیں، ہر مشکل دا حل میرے رب دے کول موجود ہے، ہر پریشانی تو نجات میرا اللہ عطا کرتا ہے، ہر بندے دی دعا نو میرا رب سنتا ہے۔ اگر وہ غریبی دے اندر منگے یا میرے دے اندر
زمین تے تھلے ہو کے منگے یا زمین تے بیٹھ کے، فرمایا جتھے بھی سوال کرے دن دی روشنی کے اندر میرے کو منگے میں پھر بھی عطا کرنا، رات دی طریقے کے اندر سوال کرے اللہ عطا کرتا ہے۔ لیکن گرامی قدر حضرات ذرا دیکھنا پڑے گا اللہ دا قرآن کی آخر ہے، اللہ دا قرآن آخر ہے اجیب دعوت الداعی اذا دعان، جب بھی میرا بندہ مجھ سے سوال کرتا ہے، مجھ سے مانگتا ہے، مجھ سے دعا مانگتا ہے، دعوت الداعی اذا دعان، جدو دعا مانگتا ہے میں اُنکی دعا نو سننا بھی ہے تے قبول بھی کرنا وا۔ بزرگاں نے دیکھیا اللہ نے قرآن اندر فرمایا اے میرا سونا نبی تیرے غلام آ کے سوال کرتے نے کہ نبیوں دے سردار اساں اللہ نو ویکھنا چاہتے ہیں، اللہ دا دیدار کرنا چاہتے ہیں، اللہ دا مقام کتنے میں، اللہ کیڑی سمت رکھدا ہے، اللہ دی شکل و صورت کی ہے۔ اے میرا نبی اپنے غلاماں نو فرما دیو جب میرے بندے تجھ سے سوال کرتے ہیں اے میرا محبوب نو اللہ تمہاری شارک سے بھی قریب ہے، اللہ دور نہیں، تھوڑی شارک تم ہی نیڑے ہاں، تساں زبان تو گل کرو گے، تساں دعا منگو گے میں تھوڑی دعا نو سناں گا، تھوڑے دل اندر بات ہوے گی، تھوڑا رب تھوڑی شارک تم ہی زیادہ قریب ہوے گا۔ بزرگاں نے فرمایا اللہ نے نہیں فرمایا کہ میں یہودی دے قریب ہاں، میں عیسائی دے قریب ہاں، میں ہندو دے قریب ہاں، فرمایا نا نا میرا نبی اپنے غلاماں نو اعلان کر دے میں انہاں دے قریب نہیں، جڑا محمد دا غلام بنے گا میں او دے قریب ہو جاواں گا۔ تے بزرگاں نے لکھیا گرامی قدر حضرات یارو اگر محمد دا غلام بندہ بن جائے اللہ شارک دے قریب آ جاتا ہے، تے پھر غور کر کے دے صدقے اللہ تیرے نیڑے آ رہا ہے، محمد خدا دے کتنا قریب ہوے گا۔ اے تے عام آدمی اگر نبی دی غلامی اختیار کرے، نبی کے نقش قدم تے چلے، اپنی زندگی خوشی تے غم سرکار دی شریعت دے تابع کر دے تے پھر اللہ فرماندے نے سونا نبی جڑا تیرا غلام بن جائے گا میں اودی شارک تو قریب آ جاواں گا، فرمایا زمین تے بیٹھ کے وہ دعا منگے گا میں عرش تے بیٹھ کے اودی دعا کو سناں گا۔ اگر وہ بندہ ایسی دعا منگے گا جدے نال تقدیراں دے فیصلے بدلے جاندے نے، فرمایا میں تقدیراں بدل دیاں گا تیرے غلام دے قلم نہیں بدلاں گا، فیصلے بدلاں گا، تقدیراں بدلاں گا، غلام دے قلم نہیں بدلاں گا۔ گرامی قدر حضرات میرے نبی دے غلاموں آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا صحابہ خبردار اگر کوئی بندہ یہ سمجھے کہ مال و دولت کمان دے واسطے دین نو چھڈن دی ضرورت ہے، نماز دی لوڑ کوئی نہیں، مال و دولت کمانا چاہیے، نماز دی لوڑ کوئی نہیں، بچیاں دے واسطے روزی کمانی چاہیے، فرمایا بے شک روزی کمانی چاہیے، رزق حلال کسب حلال دی خاطر صبح تو لے کے شام تک محنت کر، لیکن خبردار جدو اللہ دے رسول دا پیغام آ جائے، اذان دی صدا تیرے کان دے اندر پہنچ جائے، فرمایا ساری مصروفیات چھوڑ کے رب دے دربار اندر حاضر ہو کے اودی بارگاہ دے اندر شکریہ ادا کر، نماز دے واسطے حاضر ہو۔ میدان معاشر دے اندر میرے پاک نبی فرماندے نے دنیا دار بھی چلے جان گے، عبادت گزار بھی چلے جان گے، فرمایا دوزخی دوزخ دے اندر، جنتی جنت دے اندر، تے گرامی قدر حضرات دنیا تے سردار سن، مال دولت سی، نوکر تے چاکر سن، لیکن میدان معاشر دے اندر جدو حساب و کتاب ہویا وامتظر یوم ایھا المجرمون، نیک جنت دے اندر، دوزخی دوزخ دے اندر، بدکار دوزخ دے اندر، فرمایا سردار نمرود بھی دوزخ اندر، شداد بھی دوزخ دے اندر، لیکن فرمایا محمد دے غلام دے فقیر جنت دے اندر، جنت دی سرداری انہوں دے ہتھوں دے اندر، فرمایا وجہ کیے کلندر لاہوری فرماتے ہیں یہ کس کے عشق کا فیض عام ہے، رومی فنا ہوا حبشی کو تمام ہے، فرمایا کیسر روم بادشاہ وقت خدا ذکر کرتا کوئی نہیں، حضرت بلال ایک غلام نے آج بھی انہوں دا ذکر باقی ہے، وجہ کی ہے فرمایا محمد دا عشق جس سینے کے اندر آ گیا انہوں دا ذکر قیامت تک باقی رہ گیا، جڑے نبی دے دشمن بنے انہوں دا ذکر ختم ہو گیا۔ گرامی قدر جنتی جنت دے اندر
دوزخ دے اندر اللہ دا قرآن آکھدا ہے ما سلککم فی سقر، فرمایا جنتی دوزخ دے کنارے جا کے کھڑے ہون گے، دوزخ دے اندر دوزخیوں نوں سزا دتی جا رہی ہوے گی۔ اللہ دا قرآن آکھدا ہے جنتی دوزخ دے کنارے تے کھڑا ہو کے سوال کرے گا ما سلککم فی سقر، فرمایا تسی دوزخ دے اندر کیویں آئے گے، اے دوزخ دے اندر آਉਣ دی وجہ کی ہے؟ اللہ دا قرآن آکھدا ہے او دوزخ دے اندر چلن والے جدوں اپنی جنتی بھائیاں نوں ویکھن گے اس ٹائم تھلے کھڑے ہو کے آواز دین گے اے مسلمان، اے جنت دے حقدار، بے شک باپ کے نسل کے قوم تے قبیلہ کے تساں جنت دے اندر اساں دوزخ دے اندر، تساں جان دے ہو کہ اساں دوزخ دے اندر کیوں آیا؟ لمنکم من المصلین، اذان ہوندی سی تساں دنیا دے کم چھڈ کے مسجد اندر پہنچ جاندے سو، اللہ دے دربار اندر نماز ادا کرتے سو، تساں نمازی سو جنت دے اندر چلے گئے، اساں بے نمازی ساں اللہ سانو دوزخ دے اندر پہنچا دیتا۔ لمنکم من المصلین، ہم دوزخ میں اس لیے آئے کہ ہم نماز نہیں پڑھتے تھے۔ اللہ دا قرآن آکھدا ہے گرامی حضرات، کاروبار کرنا، محنت کرنا، دکانداری کرنا، کھیتی باڑی کرنا، اس پہ حلال کمانا، شریعت نے اس کو ناجائز نہیں کیا، لیکن فرمایا تیرا یہ حلال رزق کمانا بھی عبادت شمار ہوئے گا۔